جی السلام علیکم، میں تہاڈا اپنا دوست حق نواز کھرل تے امید کرنا کہ سارے بھرا ٹھیک ٹھاک ہوسن، خیریت نال خوش باش ہوسن۔ تے ساریاں دوستاں دی نذر مختصر جیہی حاضری ہے۔ اگر ویڈیو اچھی لگے، لائک اور شیئر کریں۔ اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہیں تو میرے یوٹیوب چینل کو سبسکرائب کر لیں تاکہ ہر نویں آون والی ویڈیو تساں دوستاں تک پہنچ سکے۔ دوستو، شعر ہے کہ جیہڑا چھوڑ گیا اوہندی اپنی قسمت، کہ جیہڑا چھوڑ گیا اوہندی اپنی قسمت، کدی دل بے تاب نہیں کیتا۔ ساڈی کوشش رہی ہے ساری زندگی، سانگا قطعاً خراب نہیں کیتا۔ تے اللہ شروع توں بخشی اے سوچ فقیری، کدی فخر جناب نہیں کیتا۔ او جیہندے نال وی رل کے کھادا اے، اوہندے نال حساب نہیں کیتا۔ دوستو، شعر ہے کہ جیہڑے پاسیوں خود ہٹکیندا ہائیں، اوسے تھاں وسنیکا کیتا ای۔ او مینوں ملکھ اچ ہار دیواون دا، ویسے چون سلیقہ کیتا ای۔ ساری عمر کاظم نوں بھلنا ای نہیں، جیہڑا سجن طریقہ کیتا ای۔ او گوڈے نال بہا کے غیراں نوں، میرے نال شریکا کیتا ای۔ تے تیری بھل اے منتاں کر کے، تینوں سجن مناون اوساں۔ اوئے ہتھ رکھ کے تیریاں پیراں تے، تیری ضد پرناون اوساں۔ تے اللہ پاک شیراز گزارے کرسی، نہ درد سناون اوساں۔ او جداں اسڑ کے سر تے بانہہ رکھیوئی، اوداں شکل وکھاون اوساں۔ دوستو، اک ہور شعر ہے کہ تیرے ہتھ نوں جدن دا ہتھ لایا اے، دوہری پیار دی چس ہو گئی اے۔ او کڑی پتل دی ودھ گئی اے سونے توں، تیرے نال جو مس ہو گئی اے۔ تے اسی عاقب حسن شناس ہاسے، تائیں جند بے وس ہو گئی اے۔ او سوہنے بہوں بہوں ویکھن دنیا تے، تیتھے آن کے بس ہو گئی اے۔ کہ رت ولدی پئی اے، حوصلہ کر، اجے چیتر چڑھنا اے، سنگ لگنے۔ او گھلی جدن ہوا خوش بختی دی، ونج ادھ اسمان پتنگ لگنے۔ اوئے تے تینوں وی علم اے رستم جایا، ڈنگ پرتن لگیاں ڈنگ لگنے۔ او سانوں تیرے جیہے رنگ بازاں ڈھونڈ کے ملنا اے، جداں سانوں اللہ پاک دے رنگ لگنے۔ مہربانی جناب، مختصر جیہی ویڈیو آہی، اگر اچھی لگے لائک اور شیئر ضرور کریں۔